بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم جو نبی سے میرے آشنا ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا، اس کا دل آئینہ آئینہ ہو گیا، اس کا دل آئینہ آئینہ ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا۔ کہہ رہا ہے خدا خود یہ قرآن میں، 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 جو نبی کا ہوا وہ میرا ہو گیا، جو نبی کا ہوا وہ میرا ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا، اس کا دل آئینہ آئینہ ہو گیا۔ معجزہ ہے عجب آپ کے حسن کا، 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 جس نے دیکھا وہی آپ کا ہو گیا، جس نے دیکھا وہی آپ کا ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا، جو نبی سے میرے، جو نبی سے میرے آشنا ہو گیا، اس کا دل آئینہ آئینہ ہو گیا، اس کا دل آئینہ آئینہ ہو گیا۔ میرے آقا کے قدموں کی عظمت ہے یہ، میرے آقا کے قدموں کی عظمت ہے یہ، میرے آقا کے قدموں
کی عظمت ہے یہ، میرے آقا کے قدموں کی عظمت ہے یہ، جس طرف چل دیے راستہ ہو گیا، جس طرف چل دیے راستہ ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا، اس کا دل آئینہ آئینہ ہو گیا، اس کا دل آئینہ آئینہ ہو گیا، جو محمد کی تعظیم کرتا نہیں، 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 جیتے جی سمجھیے وہ فنا ہو گیا، جیتے جی سمجھیے وہ فنا ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا، اس کا دل آئینہ آئینہ ہو گیا، اس کا دل آئینہ آئینہ ہو گیا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد، میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، وعدے با مطابق جس طرح میں نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ دے مختلف پہلو تواڈے سامنے عرض کردہ آ رہے ہیں۔ آج دے خطبہ جمعۃ المبارک اندر اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت نو بطور تاجر ویکھنا کہ آقا علیہ الصلوۃ والسلام نے تجارت دے حوالے نال کی آپ دی تعلیمات نے اور آپ دی کی سیرت، چونکہ تجارت ساڈی ضرورت ہے اور رزق حلال کمان واسطے ایک بہترین ذریعہ ہے، اور تجارت بڑی اچھی چیز ہے۔ تجارت کرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت مبارکہ بھی ہے اور آپ دا پسندیدہ عمل بھی ہے۔ جس طرح ایک انصاری صحابی آقا علیہ الصلوۃ والسلام دے کول آیا نا، آ کے سوال کیتا، کچھ مال و متاع دے دیتا جائے، کوئی میرے نال تعاون کر دیتا جائے، فقیر بن کے آیا۔ تو آپ دی تعلیمات کی نے، آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھی تیرے گھر کوئی چیز نہیں استعمال دی۔ انہوں نے کہا جی ایک ٹاٹ ہے، کوئی ایک پیالہ ہے۔ آپ نے فرمایا جا لے کے آ۔ وہ لے کے آیا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہوں بازارت فروخت کر دیتا، 2 دینار ملے۔ محبوب نے فرمایا جا 1 دینار دا اپنے گھر واسطے کھانا لے جا، تے 1 دینار دا بازار وچوں ایک کلہاڑا خرید کے لیا۔ وہ گیا 1 دینار دا کارخانہ لے گیا، ایک کہاڑا لے کے آیا۔ جی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ نے اپنے ہاتھ مبارک دے نال لکڑی دا دستہ ان دے اندر ڈالیا اور فرمایا پکڑ اور جا جنگل دے اندر لکڑیاں کٹ، اور لکڑیاں کٹ کے لیا کے بازار دے اندر انہوں نے ویچ
تجارت دا ول دسیا، اپنا کاروبار کر، محنت مزدوری کر. محنت کرنے والا، ایمانداری نال بندہ مزدوری کرنے والا اللہ دا دوست. آپ نے تعلیم دیتی اور پھر فرمایا 15 دن تک تم انہوں کتے نظر نہ آئے لوگوں کو سوال کردہ. سختی نال کیا. صحابی رسول گئے جنگل چو لکڑیاں کٹ دے اور بازار لے آ کے ویچ دے. اللہ تعالیٰ نے رحمت فرما دیتی، کاروبار بڑھ گیا. اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول تشریف لے اللہ دے نبی میں انہیں دینار کمال ہے. آپ نے فرمایا ہن اپنے گھر واسطے راشن بھی لے، اپنا لباس بھی اچھا بنا. وہ بازار گیا، گھر واسطے راشن بھی لیا اور اپنے واسطے لباس بھی لیا. تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے بندے یہ کام کتنا بہتر ہے کہ قیامت والے دن تو اللہ دی بارگاہ دے اندر آئیں تے تیرے چہرے تے او سوال کرن دی وجہ تو منگن دی وجہ تو داغ بنے ہون، پشانی داغی ہوئے. یہ کوئی اچھا کام نہیں. چنگے پلے نوجوان لڑکے اسی ویکھنے ہاں. میں اگلے دن فیصل آباد اتنے پروگرام سی غالباً منڈا پنڈ، اور رات کوئی 10 بجے دے قریب دیکھیا تے اے الائیڈ موڑ تے چنگے چنگے جناب 25 30 سال دے جوان موٹے ڈٹے سرخ رنگ تے کندیاں تے بیلچے رکھے ہوئے نے جی سارا دن بیٹھے رہے ہیں سانوں مزدوری نہیں لبھی تے آ راشن لے کے جانا ہے ذرا تاڑے نال تاون بھی رات 10 بجے کیڑی مزدوری لبدی ہے بھئی. ایویں رات نو بیلچے موڑیاں تے رکھے نے. کئی ایویں ساڈے نوجوان جڑے نے چنگے پلے پٹیاں وال کے بہ جان گے. کئیاں نے کئی پھڑے جاندے نے میڈیا تے ویکھنے، کئیاں نے منڈیاں نے برخے پائے ہوندے نے میک اپ کر کے بیبیاں بن کے بیٹھے ہوئے منگن واسطے. او بھائیو یہ بات اچھی نہیں. سوال کرنا لوگاں بلا شرعی مجبوری منگنا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ بغیر شرعی مجبوری لوگاں کو سوال کردا ہے پھر مسجدیں چاہ کے منگدا ہے، جھوٹ بولدا ہے. فرمایا قیامت والے دن سال اللہ دی بارگاہ چاہے گا کہ اندے چہرے دا گوشت ہی اڈیا ہوئے گا، خالی ٹانچہ بد صورت ہو کے آئے گا. بیجا سوال اور لوگاں دے کولوں منگنا یہ اچھی بات نہیں ہے. تجارت کرو، کاروبار کرو، محنت کرو. اور آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایمانداری نال امانت داری نال تجارت کردا ہے، دھوکھا فراڈ نہیں، حرام اشیاء دا کاروبار نہیں. فرمایا قیامت والے دن اللہ تعالیٰ اس بندے نو میرا ساتھ عطا کرن گے. وہ میرے نال انج ہوئے گا جویں دو انگلاں نال انبیاء دا ساتھ اللہ تعالیٰ عطا کرن گے. ایڈا اچھا شعبہ ہے تجارت. لہذا تسی چونکہ سارے کسی نہ کسی شعبے دے نال ریلیٹڈ ہو اور کاروباری لوگ ہو، تجارت کردے ہو، اج دا خطبہ جمعہ بہترین تواڈے واسطے اسپیشلی طور تے تسی اندے تے بڑا غور کرنا ہے، بڑی توجہ کرنی ہے. اج میں تانوں تجارت دے کچھ اصول دسنے نے جو سیرت النبی تو سانوں مل دے. نبی پاک دی سیرت طیبہ تو آپ دے فرمودات تو جڑی سانوں رہنمائی مل دی ہے بھی تجارت کس انداز نال کرنی. انشاءاللہ تسی اے رول جڑے میں اج دسنے نا، جڑے اصول میں دسنے تانوں تجارت دے، تسی انہاں اپنا لو. اللہ تعالیٰ دنیا تے بھی برکتاں ہی برکتاں عطا کرن گے تے تہاڈی نال نال آخرت بھی سور جائے گی. آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو. تجارت نبی پاک دی سنت ہے، آپ دا پسندیدہ عمل ہے. اور بجائے لوکاں کولوں منگن دے، بلکہ میں تے یہ بھی کہاں گا ساڈا عجیب کنسیپٹ ہے. بچے نو تیار کر رہے ہیں پڑھا کے کی جی اینو جی فلاں بنانا ہے، اینو بریگیڈیئر بنانا ہے، اینو افسر بنانا ہے. پڑھا کے لکھاں لا کے بھی اینو نوکر ہی بنانا ہے. اور پڑھا کے لکھاں کروڑاں لا کے بھی اینو کسی دا ملازم ہی بنانا ہے. تجارت کرو، تجارت اپنے کاروبار کرو. تجارت کرنے والے تاجر بادشاہی زندگی گزارتے ہیں. تجارت والا پیشہ اپناؤ، اپنی اولاداں نو کاروبار کرواؤ، جائز اور اچھے کاروبار. آؤ تجارت کرن دا پہلا اصول کی ہے، تجارت رزق حلال کمان کھان واسطے کرنی.
تجارت حلال ذریعے تجارت دے اختیار کرنے نے، حلال ذریعے، حرام نہیں کرنا۔ یاد رکھو جو اللہ نے تواڈے مقدر وچ لکھیا ہے نا وہ تانوں لب جانا ہے، تو جدوں تانوں لب جانا ہے تو پھر حرام طریقے اپنان دی کیڑی ضرورت ہے؟ حلال ذریعے اختیار کرو۔ اللہ نے قرآن اسی بات کا سانوں درس دیتا ہے۔ پہلا اصول ذہن وچ رکھو، اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا۔ اللہ رب العالمین فرماندے نے، اے کائنات دے لوگو، کھایا پیا کرو جو اللہ تعالی نے زمین اندر حلال پیدا کیتا ہے، تنوں حلال چیزاں جڑیاں عطا کیتیاں نے انہاں نوں کھاؤ پیو کماؤ ایسیاں چیزاں نوں۔ اللہ اکبر، ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ شیطان دے ساتھی نہ بنو، شیطان دے رستے اختیار نہ کرو۔ جویں دا گمراہ شیطان ہے انج دے نہ بن جاؤ۔ شیطان تہاڈا بڑا دشمن ہے، شیطان تو بڑا تہاڈا دشمن کوئی نہیں۔ انہیں ہمیشہ تنوں غلط رستے دی رہنمائی کرنی ہے، جہنم والے رستے دی رہنمائی کرنی ہے۔ حضرات محترم، نبی پاک علیہ السلام دا طریقہ اختیار کرو، رزق حلال کماؤ، رزق حلال کھاؤ، حلال کھان والے بن جو۔ اللہ اکبر، جڑا بندہ حرام کھاندا ہے، حرام حدیث پاک کے چاہندا ہے، آقا علیہ السلام فرماندے نے، حرام کھان والا بندہ جنت کدی داخل نہیں ہوئے گا۔ اس وجود دا جنت داخلہ ممنوع ہے جنوں اللہ اکبر غذا حرام دی لبدی رہی ہے۔ حرام دے لقمے کھان والا بندہ او سود دے ذریعے کھاوے، رشوت دے ذریعے کھاوے، شراب پیے، جوا کھیڈے، جڑیاں چیزاں اللہ حرام کیتیاں نے، اللہ اکبر ایک کھائے کمائے۔ فرمایا اللہ تعالی حرام خور بندے نو جنت وچ نہیں جان دین گے۔ لہذا میرے مسلمان بھائیو، پہلا اصول ذہن وچ رکھ لو، اللہ اکبر تجارت کرنی ہے اور اس کے حلال کمانا ہے، حلال کمانا ہے، حرام روزی نہیں کمانی، دھوکہ فراڈ والی نہیں، ظلم زیادتی والی نہیں، اللہ اکبر چکر تے گیڑے دے کے روزی نہیں کمانی، بلکہ رزق حلال کمانا ہے اللہ تعالی دی بارگاہ دے وچوں۔ اللہ اکبر، کائنات دے لوگو، پہلا اصول تجارت دا اے وے کہ حلال کھانا ہے، حلال کھانا ہے، حلال کمانا ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے بیت المال دے اندر صدقے دیاں کھجوراں پئیاں سن، تے حضرت حسن چھوٹے بچے نے، بھوک لگی ہوئی سی، ایک کھجور چکی کھان لگے، تے میرے پیغمبر نے حلق اندر انگلی ڈالی ہے اور کھجور باہر کر دی تھی۔ صحابہ کہنے لگے، اللہ دے نبی جی چھوٹا بچہ ہے، اگر ایک کھجور کھا بھی لے گا ایڈے وڈے ٹیرے چ کی فرق پہ جائے گا؟ اللہ اکبر، فرمایا نہیں نہیں، اے میرا نواسا سردار ہے، اللہ اکبر، تے میری اولاد تے اللہ تعالی نے صدقے نو حرام کر دیتا ہے۔ اے ٹیر تے خالی نہیں ہونا ہے دے کھان نال، مگر اے دی آخرت نہ برباد ہو جائے۔ میرے پیغمبر حرام تو اپنے اہل و عیال نو بچایا کرتے سن۔ ویر تمہیں اپنی اولاد نو حرام نہ کھوایا کر، اپنی بیٹیاں اپنے بیٹیاں نو حرام دے لقمے نہ پہنچایا کر، پوچھ ہوئے گی تینو، سوال کیتا جائے گا تینو۔ اللہ اکبر، توجہ کریا جے، غور کریا جے۔ آقا علیہ السلام فرماندے نے قیامت والے دن اللہ نے لوکاں دے قدم جما دینے نے، تیرا بنے سوال کرنے نے۔ میرے بندے آ، اللہ اکبر، 5 سوال ہونگے۔ تینوں زندگی دتی کتھے گزاری تے کیویں گزاری، جوانی دتی کیویں گزاری ہے اپنی جوانی،
مال کتوں کماندا رہیا ہے کیڑے ذریعے کماندا رہیا ہے اوتھے دسنا پے گا دسنا حلال ذریعے کمایا یا حرام ذریعے کمایا اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے اصول پہلا تجارت دا رزق حلال دا کاروبار کرنا ہے حلال کمانا ہے تے حلال کھانا ہے دوسرا اصول تجارت دا میرے نبی نے دسیا دوسرا اصول کیے جدوں تسی تجارت واسطے بازار داخل ہونا ہے بازار اندر چونکہ تجارت دے معاملات بازار اندر ہی ہوندے نے دکانہ کاروباری معاملات بازار چیتے ہوندے نے آقا فرماندے جدوں تسی بازار داخل ہونا تے سب تو پہلے ایک اصول ذہن وچ رکھ لو بازار جان لگیاں دعا پڑھیا کرو دعا آغاز رب دے ذکر نال کلیا کرو ساڈا بڑا عجیب جہا معاملہ ہے اسی نبی پاک علیہ السلام ہر اپنے اچھے عمل دا ہر کام دا آغاز بسم اللہ نال کردے سن اللہ دے ذکر نال اسی نالے دکان دا تاڑا کھول رہے ہونے آتے نالے ادھروں شگرد تھوڑا لیٹ آیا نا تینوں کیا سی تو 7 بجے آ کے دکان کھولنی تو نہیں آیا بھئی انہوں نے کہا جی میں ذرا ستا رہ گیا ہوں انہوں ماما پہنا دیا چنگیاں گاڑاں دے گا جو زبان چاہے گا بولے گا نال تاڑا دکان دا کھول رہا نالے گاڑاں دے رہا نالے جناب پھکڑ تول رہا ہے تے شام نو مولوی صاحب آج گاہک کوئی نہیں آئے تے صبح چنگا آغاز کیتا سی نا تو ماشاءاللہ نہیں میرے مسلمان بھائیو بازار اندر داخل ہونا ہے اللہ دا ذکر کر کے دعا کر کے داخل ہونا ہے بازار اندر برکتاں ہونگیاں برکتاں عام روٹین تے وے بندے بازار وچ جاندے نے بازار وچ اوتھے گالاں کڈ جھوٹ بول جھوٹیاں قسماں چک فراڈ کر گناہاں دے ڈھیر لے کے آندے نے میں تانوں انج دا اصول دس رہا تجارت دا تسی بازار جاؤ گے بچیاں دی روزی بھی لے کے آؤ گے تے نیکیاں دے انبار بھی لے کے آؤ گے نیکیاں دے حدیث پاک تے غور کریا جے آقا فرماندے نے جدوں بازار وچ داخل ہوو اے دعا پڑھیا کرو لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی ویمیت وہو حی لا یموت بیدہ الخیر وہو علی کل شیء قدیر اے دعا پڑھیا کرو بازار اندر پتہ ہے کی فائدہ لبنا ہے آقا فرماندے نے جڑا بندہ بازار وچ داخل ہوئے اے والی دعا پڑھ لے اے والی دعا اللہ تعالیٰ اس بندے نو 10 لاکھ نیکیاں عطا کر دے نے 10 لاکھ نیکیاں 10 لاکھ نیکیاں اللہ عطا کر دینے اللہ اندے 10 لاکھ گناہ بھی معاف کر دیندے نے اور 10 لاکھ اللہ اندے درجے بھی بلند کر دیندے نے اور جنت اندر اس بندے واسطے اللہ محل بھی تیار کرا دیندے نے جڑا بندہ بازار وچ جاندا ہے رب دا ذکر کردا ہے اور رب نو یاد کردا ہے اللہ اکبر جملے بڑے پیارے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ نہیں کوئی معبود مگر اللہ معبود ہے جڑا واحد ہے ایک کوئی ہے جدا کوئی شریک نہیں وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد بادشاہیاں بھی دے کول نے تے سلامہ تعریفاں بھی سے رب دیاں نے یحیی و یمیت جیڑا زندہ بھی زندگی بھی دیندہ ہے موت بھی دیندہ ہے وَهُوَ حَيٌّ لَا يَمُوتُ اللہ اکبر وہ ہمیشہ زندہ رہے گا جدے واسطے موت کوئی نہیں وَهُوَ حَيٌّ لَا يَمُوتُ بِيَدِهِ الْخَيْرِ جدے ہاتھ اندر ساریاں خیرات بلائیاں نے وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اللہ اکبر او مالک و خالق جنی قدرت ہر چیز تے چل دیئے جڑا ہر چیز تے قادر ہے بندہ کہہ کے بازار داخل ہویا اللہ خیران تیرے ہاتھ اندر نے تو مینوں عطا کرنیاں نے مولا بھلائیاں تیرے ہاتھ اندر نے تو مینوں عطا کرنیاں نے اللہ میں سکیدے نل جا رہے ہاں تو واقع دیں تو لا شریک بادشاہ تو میں تعریفاں ساریاں تیریاں نے اللہ ان خیران
تو مینوں عطا کر، اللہ بھلائیاں تو مینوں عطا کر۔ مولا کریم اللہ سونیا میں تیرا بندہ آ گیا کاروبار کرنے واسطے، محنت کرنے واسطے، اللہ ہن اگلے معاملات آسان تو کرنے، تو قادر ہے، تو قدیر ہے۔ اللہ اکبر، رب نو یاد کر کے جا بازار اندر نیکیاں دے انبار لبن گے، دنیا بھی کامیاب تے آخرت بھی کامیاب ملے گی۔ اللہ اکبر، اگے لے کے جاما تجارت دا تیسرا اصول کیے میرے مسلمان بھائیوں، تجارت کرنی ہے، محنت مزدوری کرنی ہے، اس کے حلال کمانا ہے تے صبح صبح تجارت واسطے نکلو۔ صبح صبح ساڑی روٹین یورپین بنی ہوئی ہے، اللہ اکبر 12 بجے ستیاں اٹھنا ہے تے 1 بجے جا کے دکان کھولنی ہے، 11 بجے ستے اٹھنا ہے تے جناب 12 بجے جا کے دکان کھولنی ہے۔ یہ روٹین ساڑی ٹھیک نہیں۔ اللہ اکبر، راتی 3 بجے دکان بند کرنی ہے، صبح 12 بجے دکان کھولنی اگلے دن۔ یہ روٹین شرعی روٹین نہیں، یہ انگریزاں دی روٹین ہے، یہ یورپ والیاں دی روٹین ہے، مغرب والیاں دی روٹین ہے، ایمان والیاں دی روٹین کی ہے۔ آقا علیہ السلام نے فرمایا لوگوں نماز پڑھو، فجر دی تلاوت کرو، ذکر و اذکار کرو تے پھر نکلو مزدوریاں واسطے، نکلو محنتاں واسطے۔ صبح دی اندر صبح صبح کاروبار چلا برکتاں پاندا جے۔ ویسے بھی نبی پاک نے دعا دیتی ہے اپنی امت دی صبح اندر، صبح واسطے اللہ دے نبی دعا فرمائیے، اللہم بارک لی، اللہ اکبر، بارک لی امتی۔ آقا فرماتے نے اللہ میری امت دی صبح اندر برکت فرما دے، اللہ میری امت دی صبح دے اندر خیر رکھ دے۔ حضرات محترم، نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں ہی کوئی تجارتی قافلہ کتے روانہ کر دے تے صبح صبح دا آغاز کر دے، صبح روانہ کر دے، کیونکہ صبح اندر برکت رب نے رکھی۔ اللہ دا قانون ہے نا، اللہ نے دن بنایا ہے محنت مزدوری واسطے، کمان واسطے، رات بنائیے آرام کرنے واسطے۔ اسی راتاں نو دکاناں کھولنے ہیں تے دن نو سونے آرام دا۔ اصول ہی غلط ہو گیا، طریقہ کار ہی غلط ہو گیا۔ صبح صبح دے اندر اللہ نے بڑی خیر رکھی ہوئی ہے، صبح رب نو یاد کر کے بازار جاؤ، دکان کھولو، اللہ برکتاں دین گے۔ نبی پاک دے صحابی حضرت صخر رضی اللہ تعالی عنہ دے متعلق آندا ہے، او جناب اپنے قافلیاں نو، تجارتی قافلیاں نو، تجارت دے معاملات نو صبح صبح طے کر دے سن، صبح صبح روانہ کر دے، صبح صبح تجارت واسطے نکل دے۔ صحابہ کہندے نے ویندیاں ویندیاں اللہ نے انہوں اینا نواز چھڑیا کہ لوگ رشک کریا کر دے سن، تے آخر کار پتہ لگیا رب نے انہوں اتنا نوازیا ہے تے ان دی اصل وجہ کیے، تے وجہ سامنے آئی۔ او نبی پاک دی سنت دے مطابق صبح صبح قافلے جناب روانہ کر دے، صبح صبح تجارت دے واسطے اپنیاں سرگرمیاں شروع کر دیندا ہے۔ تجارت دا تیسرا اصول بھائیو تجارت دا کہ صبح دے اندر اللہ نے برکت رکھی ہے۔ صبح صبح فجر پڑھو، قرآن پڑھو، ذکر و اذکار کرو تے پھر تجارت واسطے نکلو، اللہ رحمتاں کرنگے، اللہ برکتاں عطا کر دینگے۔ تجارت دے 3 اصول ذہن وچ رکھ لو تے چوتھے اصول تے غور کریا جیون۔ تجارت دا چوتھا اصول کیے حضرات محترم، لین دین دے معاملات تجارت اندر لوکاں نال ہوندے ہی رہندے نے۔ کسے نوں کوئی چیز ادھار تے دینی پیندی ہے، کسے کولوں لینی پیندی ہے، اگوں لے آندی ادھار تے اگے بھی دئی گیا، کھاتے چڑھی جاندیاں نے گلاں۔ اے پھر روٹین ہے نا، ایک مجبوری ہے کاروبار دی، لین دین ہوندے نے معاملات، لوگاں نال طے گلاں کرنیاں پیندیاں نے۔ تے دا اصول کیے آقا علیہ السلام نے فرمایا لین دین دے معاملات وچ آسانیاں پیدا کرو لوگاں واسطے، لین دین دے معاملات دے اندر سختیاں نہیں کرنیاں، اللہ اکبر، بدماشی نہیں کرنی، زیادتی نہیں کرنی، بلکہ اللہ واسطے آسانیاں پیدا کرنیاں نے۔ میرے نبی نے دعا فرمائی، آقا فرماندے نے اللہ سونیا جڑا بندہ لین دین دے معاملات اندر چیز دین لگیاں، چیز لین لگیاں، فروخت کرن لگیاں، ناپ تول کرن لگیاں،
آسانیاں کردا ہے لوکاں نال آسانیاں اللہ تو اینوں برکتاں نال نواز اللہ تو اینوں رحمتاں نال نواز دے میرے کریم آقا نے دعاواں دتیاں نے دعاواں ویر جی لوکاں واسطے آسانی پیدا کر بخاری شریف دی روایت ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا پہلیاں قوماں وچوں ایک بندے نوں موت آئی نہ تاجر بندے نوں تے اودی روح آسمان تے لے کے گئے پوچھیا گیا ہاں بھی کوئی تیری نیکی ہے میں کوئی نیک عمل کیتا ہی وہ کہن لگا جی مینوں یاد ہی کوئی نہیں پتہ نہیں میں زندگی چ نیکی کوئی نہیں کیتی میں گناہگار بندہ ہاں کوئی ہوئے گی نیکی تیری تو یاد کر سوچ سوچ کے کہن لگا جی اکو ہی مینوں تے یاد آندی ہے کی نیکی ہے کہندا اللہ جی میں کاروباری بندہ ہاں میں مزدوری کرنے والا میں تجارت کرنے والا بندہ ہاں اللہ اکبر اللہ سونیا تسی مینوں عطا کیتا مال میں تجارت کردا لوکاں نال لین دین دے معاملات ہوندے ادھار دیندا تے جنوں میں مطالبہ کردا نا وہ بندہ میرے کول ٹائم منگدا وہ بندہ میرے کول مہلت منگدا تے میں جیدہ لاندا اگر بندہ ٹھیک ہے وہ بندہ صاحب حیثیت ہے مگر وقتی طوروں دے کو پیسے نہیں تے میں انہوں دی مرضی دے مطابق مہلت دے دیا کردا سی یہ مینوں پتہ لگدا وہ بندہ غریب ہے او دا نقصان ہو گیا ہے وہ نہیں برداشت کر سکتا نہیں دے سکتا تنگ ہوئے گا اللہ جی میں تواڈی رضا واسطے انہوں معاف کر دیا کردا درگزر کر جاندا اللہ اکبر آقا فرماندے نے جدوں ایک بندے نے گل کیتی تے اللہ فرماندے نو میرے بندے تو میرا بندہ ہو کے میرے بندیاں نو معاف کردا رہیا ہے تے میں رحمان ہو کے تینوں معاف نہ کر دے ماں جا میں تینوں معاف کر دیتا ہے جا تو جنت اندر چلا جا حضرات لین دین دے معاملات اندر آسانی کرن دی وجہ کر کے رب نے سارے گناہ معاف کر کے جنت دے چھڑیے تجارت دا چوتھا اصول لین دین دے معاملات لوکاں نال آسانیاں پیدا کر تنگ نہ کرو پریشان نہ کرو فراڈ نہ کرو لوکاں نال آئے دن پتہ لگدا ہے مولانا 36 لاکھ دا پلاٹ لیا سی بندہ ہی نہ سکیا مولانا انہیں پہلے بڑے سبز باغ وقائے سن بعد فراڈ ہی کر گئے نہیں میرے مسلمان بھائیو تجارت کرو تجارت مگر لین دین آسانیاں پیدا کرو آسانیاں توجہ کریا جے غور کریا جے تجارت دا پنجواں اصول ذہن وچ رکھو تجارت کرنی ہے رزق حلال کمانا ہے تے پنجواں اصول بھی ذہن وچ رکھ لو پنجواں اصول کی ہے تجارت دے لین دین دے معاملات دے اندر جڑے لوگاں نال تسی وعدے کر دیو جڑے عہد کر دیو انہاں وعدیاں دی پاسداری کریا کرو عہدی پاسداری کریا کرو آقا اللہ تعالیٰ دا قرآن کہندا ہے فرمایا جڑے وعدے کر دیو عہد کر دیو انہاں دی پاسداری کرو نہیں کرو گے تے قیامت والے دن تانوں سوال کیتا جائے گا پوچھیا جائے گا اور آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او دا کی ایمان ہے جڑا امانت داری نہیں ہے اللہ اکبر او دے ایمان دا کی فائدہ ہے جڑا وعدے دی پاسداری نہیں کردا او دا کوئی ایمان نہیں جڑا وعدے دی پابندی نہیں کردا لہذا میرے مسلمان بھائیو لین دین دے وچ جڑے عہد کردے ہو لوگاں نال گلاں طے کر لیندے ہو بعد وچ بدل جاندے ہو گل دا وعدہ کر لیندے ہو بعد مکر جاندے ہو میں تیرے دینے ہی کوئی نہیں کوئی ہے تیرے کول گواہ اے بھی تجارت دا اصول ہے جدوں لین دین کرنا ہے تھوڑا کرنا ہے بہتا کرنا ہے انہوں تحریر ضرور کرنا ہے لکھ پڑھوں دی ضرور کرنی ہے فتنیاں تو بچو گے ٹینشناں تو بچو گے سنت طریقہ ہے 1000 پیدا لین دین معاملات انہوں تحریر کر لو اور یہ چھوٹی جی گل نہیں جو کوئی نہیں ساڈا پراگت ہی بنی ہوئی ہے لکھاں دا مسئلہ ہے کئی پراگتاں ٹوٹیاں نے اس مسئلے بڑیاں بڑیاں سکے پراواں دیاں ٹوٹ گئیاں نے یہ مسئلہ ہی ایسا ہے لکھ پڑھ ضرور کرو بعد بندہ پریشان ہوندہ ہے اور نبی پاک نے فرمایا ایسے بندے دی اللہ دعا بھی نہیں قبول کر دے جیڑا بندہ لین دین دے معاملات دے اندر لکھ پڑھ نہیں کردا اس معاملے چو پریشان ہو گیا نا انہوں ٹینشن آ گئی پھر دعاواں کرے اللہ میری مدد کر فلاں مسئلہ بن گیا انہیں تنگ کیتا اللہ دعا رد کر دینے ہوندی کیونکہ شریعت نے قانون دیتا ہے جدوں لین دین کرو تو انہوں تحریر کرو کیوں نہیں کیتا
اللہ اکبر جڑے عہد کیتے جان وعدے کیتے جان انہاں دی پاسداری کرنی ہے مسلمان بھائیو اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے میرے مدنی کریم کیسے تاجر سن میرے پیغمبر کیویں لوکاں دے نال لین دین کردے جڑے وعدے کردے سن پھر پورے پورے نبھایا کردے سن حدیث پاک کے چاندہ ہے مدینے دے قریب ایک تجارتی قافلہ آیا اللہ اکبر نبی پاک چل دے انہاں دے کول چلے گئے انہاں خیمے لگائے ہوئے نے تے آقا علیہ السلام نے ویکھیا ایک اونٹ میرے نبی نو پسند آ گیا چنگا لگیا آقا فرماندے نے میرے اللہ اکبر بھئی تسی تجارت کرنے واسطے آئے ہو اے تواڈا جڑا اونٹ ہے اینو ویچنا چاہندے ہو میں خریدار ہاں او کہندا جی ویچ لواں گے کنے دا ویچنا جے انہاں نے کھجوراں دے کچھ سا دسے کہ انیاں کھجوراں دے چھڈو بدلے اندر اسی تانوں اونٹ دے چھڈاں گے نبی پاک علیہ السلام نے کوئی مطالبہ نہیں کیتا بھی کٹا چھڈو تھوڑا جا ریٹ آقا علیہ السلام نے فرمایا بالکل ٹھیک ہے طے ہوگی گل تو سانو میں نیاں کھجوراں دے دینا انہاں کہا ٹھیک ہے آپ نے اونٹ دی مہار پکڑی اور لہ کے مدینے میں ٹر پے کوئی نہیں کھجوراں جے دیتیاں کوئی نہیں لین دین ہویا نبی پاک لے کے جناب وہ دی مہار پکڑ کے چل دے آخر جنگلے چلے گئے انہوں نے دسنا بند ہو گئے وہ آپس ایک دوجہ نو ملامت کرن لگ گئے وہ کی تاجے ایک ہی کر بیٹھی ہو ایڈا قیمتی اونٹ اہمیں گال ویک کے وہ دا حسنی ویک کے ڈول گئے ہو وہ دی خوبصورتی ویک کے رہ گئے ہو اللہ اکبر سونا جوان پیارا جوان اخلاق اچھا سی ہو دا تسی ویک کے اونٹ دے دیتا ہے تے جناب گل چلو انہیں تو مطالبہ نہیں کیتا کمی دا تے تسی گل پوچھی کوئی نہیں ہن کتھوں لبو گے بندہ کیویں لو گے اپنے پیسے ہوتے چلے گئے اللہ دے نبی آ گئے سن انہاں نوں پتہ ہی کوئی نہیں کتھوں آئے تے کدھر گئے کوئی علم نہیں نبی پاک اونٹ لے کے آ گئے مدینہ طیبہ اندر اے آپس ایک دوجے نوں لڑ رہے نے تے انہاں دے قافلے اندر ایک عورت خیمے دے وچوں بولی کی مسئلہ بنے ہے کہن لگے ہونے کربی جوان آیا سی خوبصورت جوان آیا سی انہیں ساڑھے نال طے کیتا ہے اونٹ دا جناب سودا تے اونٹ لے کے چلا گیا پیسے دیتے ہی کوئی نہیں کھجوراں دتیاں ہی کوئی نہیں تے اسی پوچھیا دسیا بھی کوئی نہیں کتھوں آئے تے کیویں آئے تے کتھے لے کے چلے نے اسی پریشان کی بنے گا تے عورت کہن لگی لوکو میں گواہی دینیاں میں ایک نظر ویکھیا اس جوان نو تے او دے تو بعد سونا میں کدی نہیں ویکھیا ایک ویکھیا میں جوان جڑا اونٹ لے گیا ہے ایڈے سونے چہرے والا میں کدی نہیں ویکھیا میں تانوں گارنٹی دینی ہاں او بندہ تواڈے نال دھوکھا نہیں کرے گا فراڈ نہیں کرے گا اگر وہ پیسے نہ گلائے میرے کو لے لیا جے اگر وہ عہد پورا نہ کرے میرے کو کرا لیا جے میں تانوں جناب تواڈے پیسے تواڈا محاسبہ میں تانوں دے چھڈاں گی حضرات محترم توجہ کرے جے ایڈی سونی سیرت تے کردار تے میرے نبی دا اخلاق کے سمداد دا پیار ہے میں قربان جاواں ایک اجنبی عورت ایک نظر میرے پیغمبر نو ویکھیا ایک نظر ویکھیا اللہ اکبر تیو کہن تے مجبور ہوگی ایڈے سونے چہرے والا بندہ غلط نہیں ہو سکدا تواڈے نال کدی جناب غلط بیانی نہیں کرے گا قربان جاواں اگر توجہ کرو نا تانوں محبت دی گل سناواں پیار دی سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں بڑا پیارا جملہ جے لوکاں نبی پاک نو تکیا تے قربان ہوئے فدا ہوئے حسرت ساڈی بھی ہے نا اللہ سونے نبی دا دیدار کرا دے وے سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اللہ سونے کرم کماوے اللہ سونے کرم کماوے کدی خواب وچ مدنی آوے
کدی خواب وچ مدنی آوے اکھیاں بکیاں سونے دی تصویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دے مکڑے نو جو تک لیندا او دے مکڑے نو جو تک لیندا اونوں اپنا ہوش نہ رہندا اونوں اپنا ہوش نہ رہندا مٹھیاں گلاں ہن شیماں دے ویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دا مکہ شہر پیارا سونا طیبہ اکھیاں دا تارا کیا باتاں نے زمزم دی تاثیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں میں سونے دی شان سناواں او دے شہر مدینے جاواں او دے شہر مدینے جاواں کوئی نہیں ریساں اوتھے مرین تے جین دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اللہ اکبر نبی پاک چلے گئے مدینہ طیبہ صحابی بیان کرتا ہے جے مسلمان نہیں سنو ایک قافلے والے بعد مسلمان ہوئے اے حضور دا اخلاق کردار ویکھ کے مسلمان ہوئے کہندے نے اثر تو بعد نا ایک نبی پاک دا غلام آیا مدینے ہو اللہ دے نبی چلے گئے وقت گزر گیا کوئی لین دین نہیں ہو اتھے بیٹھے سوچی پہ بنی کی ساڑھے نال بھائی ایک صحابی نو نبی پاک نے گلایا کھجوراں لے کے آیا تے نبی پاک علیہ السلام دا پیغام انہوں نے دیتا سلام بلایا انہوں نے کیا لو جی کھجوراں لا دے نبی تو آٹے کنوں ہونٹ لے کے گئے اینیاں کھجوراں دے سادے حساب نال جی لے کے گئے نے فرمایا پہلے راج کے کھجوراں تسی سارے کھا لو جنیاں کھا لو او تو آٹے واسطے تحفائے ہدیہ نبی پاک دی طرفوں تے بعد دے اندر کھجوراں اپنیاں پوریاں کر لو جنیاں تو آٹیاں بندیاں نے حضرات محترم میرے نبی حالانکہ انہوں نے پتہ ہی کوئی نہیں سی کتھے گئے انہوں نے پتہ ہی کوئی نہیں سی کتھے رہندے نے انہوں نے گل طے کی تھی حضور آ گئے مگر میرے نبی نے وعدے دی پاسداری کر کے وخائی عہد کیتا انہوں نے نبھایا ساڈا تے انج دا لگ جاوے تے آنے لے بھئی اج گل بن گئی اج بنے کم روپیہ لاکھ لب گیا تے اگلے نوں پتہ ہی کوئی نہیں لگا اینوں نہیں لگا انہوں لگ گیا ہے اینوں نہیں پتہ لگا پر مالک نوں پتہ ہی تیرے سینے دے چھپیاں رازاں دا بھی اللہ نوں پتہ ہی اللہ اکبر چھواں اصول حضرات محترم پنجواں اصول اے کہ تسی جناب عہد جڑے کرنے نے انہاں دی پاسداری کرنی ہے حضرات محترم چھٹا اصول کیے تجارت دے اندر تسی جھوٹ نہیں بولنا جھوٹیاں قسماں نہیں اٹھانیاں اللہ اکبر نبی پاک علیہ السلام فرماندے نے بہتیاں قسماں کھان نال بندے دا مال تے ویکھ جاندا ہے پر او دے وچوں برکتاں ختم ہو جاندیاں نے برکتاں اٹھا لیاں جاندیاں نے یعنی پوریاں نہیں پیا کردیاں اسی گل تے قسماں چکنے اے باجی اللہ دی قسمیں میں تے نا اسی 2000 دا لیاندا ہے تے تینوں 1500 دا دین لگا بھی تو ایڈا چنگا کتھوں آ گیا لیاندا تو 2000 دا تے تینوں 1500 دا دین لگا واہ ایڈا انج فراڈ انج دھوکھا کرن گے پہلی باری دکان تے جاؤ نا صوفی صاحب ایمانداری دی گل ہے اسی 2500 دا دئی دا تو آڈے منہ نو 1500 دا دے رہے ہیں ایویں جھوٹ ساڈے منہ نو جاندا ہے کوئی نہیں پتہ تو ہے کوئی نہیں بس اور جنوں ویکھیا تیرے منہ نو انج کر رہے اے جھوٹ ہے انہوں سیدھی گل کر بھائی میں لے آندا ہے اینے چ مینوں وارے چ اے دے وچوں جو تو کٹا سکنا انہوں دس دے بھی اینا ہو جائے گا اس تو بعد نہیں گل سدھ کر
یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، فرمایا اہل ایمان اللہ تو ڈرو، گل سیدھی سیدھی کریا کرو، سیدھے سیدھے گل کرو، سیدھی سیدھے جملے بولو، ایویں جھوٹ بولی جائے گا، غلط بیانی کری جائے گا۔ کاروباری معاملات اندر جھوٹ نہیں بولنا، جھوٹ برکتاں ختم کردا ہے، جھوٹیاں قسماں نہیں چکنیاں، رب ناراض ہو جاندا جے، پہلی گل تا برکت ختم ہو جائے گی۔ تے دوسرے نمبر تے آقا فرماندے نے چار بندیاں نال اللہ نفرت کردے نے، اللہ انہاں نوں پسند نہیں کردے۔ کیڑے بندے؟ فرمایا جڑا لین دین دے اندر جھوٹیاں قسماں چکدا ہے، کاروبار اندر کثرت نال جھوٹیاں قسماں چکن والا، اور بوڑھا آدمی زنا تو باز نہیں آندا، پھر او فقیر جڑا تکبر کردا ہے، غرور کردا ہے، تے ظالم جابر حکمران جڑا اپنی رعایت تے ظلم کردا ہے، اے چار بندے اللہ انہاں نال نفرت کردے نے۔ تے جدے نال رب نفرت کردا ہے دا کی بنے گا؟ تسی اندازہ لا۔ اسی ایتھے بہ کے کہاں گے سارا کچھ نواز شریف نے کیتا ہے، عمران خان لٹ گیا، زرداری لٹ گیا، لٹیا ہوئے گا ساریاں نے، اسی کی کر رہے ہیں؟ 50 روپے دی خاطر جھوٹی قسم چکنے ہیں، 500 روپے دی خاطر جھوٹیاں قسماں چکنے ہیں۔ قسم والی گل ہے، میں تو انہیں دا لیا، میں تواڈے منہ نوں دے رہا، نہیں بھائی جھوٹ نہ بول، اپنا رزق حلال نو حرام نہ کر، تجارت دے اصول سمجھو، ضابطے سمجھو۔ اللہ نفرت کردہ ایسے لوگاں نال جڑے تجارت اندر جھوٹ بول دے ہون، غلط بیانی کر دے ہون۔ اللہ اکبر حضرات محترم، یہ تجارت دا 6واں اصول ہے، جھوٹ نہیں بولنا اور جھوٹیاں قسماں نہیں چکنیاں۔ حضرات محترم 7واں اصول تجارت دا کیے، ناپ تول وچ کمی نہیں کرنی، ناپ تول دے اندر وعدہ گھاٹا نہیں کرنا۔ اللہ اکبر، جڑیاں قوماں ناپ تول دے اندر کمی پیشی کر دیاں نے، اللہ رب العالمین انہاں تے قید مسلط کر دیندے نے، اللہ انہاں دا رزق تنگ کر دیندے نے، اللہ رب العالمین ایسے لوگاں دی معیشت نو تباہ کر دیندے نے۔ آج پوری دنیا تے معیشت دا رونا روندے پے جے، وجہ کی ہے؟ ناپ تول وچ بے ایمانی ہے، زیادتی ہے لوکاں دے نال۔ اللہ دا قرآن وی یہ گل کہندا ہے، اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو توجہ کریا جے، غور کریا جے، اللہ فرماندے نے وَإِلٌ لِّلْمُطَفِّفِينَ الَّذِينَ إِذَا اكْتَالُوا عَلَى النَّاسِ يَسْتَوْفُونَ۔ مولا کریم فرماندے نے ناپ تول وچ وعدہ گھاٹا نہ کریا کرو۔ عجیب لوگاں دا ذہن ہے، جدوں چیز کسے کو لینی ہے اودوں ناپ پورا کرن گے، جدوں کسے نو دینی ہے اودوں ڈنڈی مارن گے۔ ڈنڈی بڑے بڑے طریقے نے، کئی اپنیاں تکڑیاں تھلے مکنا تیس لا لیندے نے، کئیاں نے جناب او تیل والے ڈبیاں دے اندر انہوں نے سراخ کیتے ہوئے نے، انہوں نے تھلے نوں کیتا ہے بھی تیل تھوڑا، بڑا عجیب عجیب۔ اے پمپاں والےاں نوں ویکھ لو، کوئی نہ کوئی حساب ہر بندہ لائی پھردا ہے۔ حال یہ بنیا پیا ہے کہ استاذ العلماء مولانا عبدالغفار ابان حفظہ اللہ، اللہ صحت علی زندگی جامعہ محمدیہ اکاڑا دے شیخ الحدیث، وہ کہندے نے ایک دفعہ ننکانے گئے بیان کرن، بیٹھے سی تے میں کہا یار بازار وچ بڑے سکھ نے، انہاں نوں بھی کدی دعوت دتی جے، انہاں نوں بھی کدی اسلام دی دعوت دے دیا کرو۔ وہ کہن لگے چھڈو جی تسی پرا، نہیں انہاں نوں دعوت دینی۔ کہندے چلے گئے سکھ دی دکان تے انہوں دعوت دین، گلاں کرنیاں شروع کیتا تے وہ کہندا مولانا گل سنو، تہاڈی دعوت ٹھیک ہے، گل ٹھیک کردے پیو، پر میری بھی سن لو۔ ہاں جی، انہیں کہا جی نال مسلماناں دیاں دکاناں نے ایتھے ساڈیاں نے، جا کے ویکھ لو، چیک کر لو، انہاں دا ناپ تول بھی ویکھ لو، کنڈے انہاں دیاں بھی جناب تکڑیاں چیک کرو تے ساڈیاں بھی چیک کرو، جے ساڈیاں ٹھیک نے تے پھر سانوں دعوت کادی دین آئے ہو؟ جے تواڈے بیلی ڈنڈی مار دے نے تاں مولانا کہندے نے اسی شرمندہ ہو کے واپس آ گئے، بھی کی کہاں گے؟ غزہ میں تم ہو نصارہ تو تمدن میں ہنود، یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائیں یہود۔ یہودی اج تواڈے تے قابض تے مسلط اس وجہ کر کے ہویا ہے تسی شریعت دیاں حداں نوں توڑی بیٹھے ہو، وگرنہ مسلمان 313 بدر دے میدان وچ اترے سن،
ہزاراں نو پچھاڑ کے رکھ دیتا سی. اج 57 ملک مسلماناں دے نے تے 57 دے 57 سر چکا کے بیٹھے نے تے ساڈیاں مسلمان بیٹیاں دیاں بہناں دیاں عزتاں لٹیاں جا رہی نے. چھوٹے چھوٹے بچے کسے دا بازو کٹیا پیا, کسے دی لت کٹی پئی, کسے دی انتریاں باہر نکلیاں پئیاں, بولن نو کوئی تیار نہیں. ناپ تول اندر کمی کرنے والے ہیں تے اللہ قحط مسلط کر دیندا جے, اللہ انہاں دی معیشت تباہ کر دیندا ہے. ناپ تول وچ کمی نہ کریا کر, وعدہ گھاٹا نہ کریا کر. اوے جد رب ناراض ہو جاوے بے موسمی بارش پیندی ہے, جد رب ناراض ہو جاوے بے موسمی بارش پیندی ہے. ایتھے کنیاں بندیاں ہن کساناں دے چاول آ گئے نے, ہر بندہ رو رہا جی اینا مہنگا تیل لیا, اینا کچھ کیتا سی, فصلاں تیار ہوئیاں نے تے ہن سستا کرتا, ساڈا چاول سستا گیا, سی کی کریے, ساڈے معاملہ ساڈے خرچے نہیں پورے پہ ہوندے. جدوں بارشاں دی ضرورت ہوندی ادوں ترسدے رہنے ہیں, جدوں نہیں ہوندی ادوں سیلاب آ جاندے. اللہ اکبر. حضرات محترم ضرورت اس بات دیئے کہ اسی ایمانداری نو اختیار کریے, رب ور رجوع کریے. جد رب ناراض ہو جاوے بے موسمی بارش پیندی ہے, ایک شکل عذاب دی بندی اے حدیث نبی دی کہندی ہے. جد رب ناراض ہو جاوے بے موسمی بارش پیندی ہے, جانا عشر زکات دے نیڑے نہیں ہوں کہ جھوٹ فراڈ دے جھیڑے نہیں, رحمت نے وڑنا ویڑے نہیں, رحمت نے وڑنا ویڑے نہیں, حق سچ تو دنیا نس دیئے. جد رب ناراض ہو جاوے بے موسمی بارش وس دیئے, بے موسمی بارش وس دیئے. پئیاں ہر سو یار دہائیاں نے, گل پہ گئیاں رسوائیاں نے, پئیاں ہر سو یار دہائیاں نے, گل پہ گئیاں رسوائیاں نے. ہویاں فصلاں دیاں تباہیاں نے, رہی زندگی نہ کوئی چس دیئے. جد رب ناراض ہو جاوے بے موسمی بارش وس دیئے, کر توبہ رب نو منا لئیے, اس عذاب تو جان چھڑا لئیے. ویرو کرو توبہ رب نو منا لئیے, اس عذاب تو جان چھڑا لئیے. رب نال محبتاں پا لئیے, پئی رحمت تنیاں کس دیئے. جد رب ناراض ہو جاوے بے موسمی بارش وس دیئے, جد رب ناراض ہو جاوے بے موسمی بارش وس دیئے. ایک شکل عذاب دی بندی اے حدیث نبی دی دس دیئے. جد رب ناراض ہو جاوے بے موسمی بارش وس دیئے. اللہ اکبر. حضرات محترم تجارت دا 7واں اصول ہے ناپ تولے لوکاں نال وعدہ گھاٹا نہیں کرنا, بے ایمانی تو کم نہیں لینا, زیادتی تو کم نہیں لینا. 8واں اصول تجارت دا کیے, تجارت اندر لوکاں نال دھوکھا نہیں کرنا, وکھانی ہور تے دینی ہور. اللہ اکبر. وعدہ اور چیز دا تے جناب وکھا اور چیز دیتی, دے اور چیز دیتی. ایک دن نبی پاک علیہ السلام گئے بازار اندر, منڈی لگی ہوئی ہے, لوگ اپنیاں جنساں رکھی ہوئیاں نے. میرے نبی وزٹ کر دے پہنے, چیک کر دے پہنے, ایک ڈھیر لگیا ہویا ہے. اللہ اکبر. آقا علیہ السلام نے اپنا بازو تے فلٹ کیتا, اینج میرے پیغمبر نے اس ڈھیرے ہاتھ ماریا, اوپر خشک اناج پہ آئے, تھلے ہاتھ ماریا تے نمی آ گئی ہاتھ اندر. آقا فرماندے نے لو بھی ایک ہی کام ہویا, ایک ہی کیتے. کہندا سونے بارش آ گئی سی تے جناب اناج گلا ہو گیا سی, تے گلے نو دیٹ نہیں صحیح لگدا, میں تھلوں خشک کڑ کے اتے پا دیتا, گلا تھلے چھپا دیتا ہے, ریٹ چنگا لگ جائے گا. تے آقا فرماندے نے یہ تو پھر دھوکھا کیتا ہی یار. وہ گلا ہو گیا سی تے گلا علیحدہ رکھ, خشک علیحدہ رکھ, گلے دا ریٹ اندے کول لے لے, خشک دا ریٹ اندے کول لے لے. ساڈا کی ہے جناب, سیباں دی پیٹی لیاؤ, کنے دی 3000 دی, تو جدوں آ کے کھولو اندے وچ 3 کلو ہی صحیح ہوندا ہے ماشاءاللہ. وہ 3000 دی پیٹی لے آندی تے 3 کلو ہی صحیح نکلیا, باقی سارا ہی خراب. یہ کی ہویا,
طریقہ آ گیا لوگوں کو، انہاں تھلے جو گند بھر دینا اتنے جناب اتنے والی تہ چنگی لا دینی سونی جڑا ویکھو ہوئے ہوئے کمال دینے بھائی، اے حرام ہے۔ نبی پاک نے فرمایا من غشا فلیس منا، جن نے دھوکھا کیتا ہو ساڈے وچوں ہی نہیں، ساڈا اندے نال تعلق ہی کوئی نہیں۔ گل گل تے فراڈ ہے، گل گل حیران ہو جانے ایڈی دو نمبری، ہر کام میں چی دو نمبری، ہر چیز سانو کوئی چیز لبن چل جو اصل لبدی ہی نہیں۔ اے دودھ دا تسی ویکھ لو، اگے چلو پانی پاندے سن، ہن نویں کم ہن تے پاؤڈر تے پتہ نہیں کی پا پا کے لوکاں دیاں صحتاں دے بیڑے غرق کر رہے ہیں۔ من غشا فلیس منا کی اثرت ہے تواڈے دل اندر؟ ایو آندے ہو نا اللہ رحمت کرے گا بخشے جاواں گے، سونا نبی سفارش کرے گا بخشے جاواں گے، تے نبی پاک فرماندے نے وہ ساڈے وچوں ہی نہیں۔ اللہ دے نبی نے منہ ہی موڑ لیا تے کی کریں گا اتھے پھر؟ تجارت دے اصول نو سمجھو، دھوکھا فراڈ نہ کریا کرو لوکاں دے نال۔ ساڈا عجیب ہے، وہ ایک بندے نے ریٹ لا چھڈیا، اون دی مک گئی، اون دے کانے چاہ کے کہے گا 2000 ود لے لے مینوں پھڑا۔ نبی پاک نے فرمایا کسی دی بولی تے بولی نہ لایا کرو، کسی دی گل طے ہو گئی ہے تے او دے تے چڑی نہ مارو۔ ایتھے بولیاں لگ رہیاں نے، آ بولیاں جڑیاں لگدیاں نے جناب پنڈیاں دے اندر 10,000 15,000 او دوجا نگا 20,000، کئی بندیاں دی عادت ہوندی۔ ویسے تے ایک بندہ مال ویچ رہا ہے نا، اون دے بارے دی گل ہے، وہ کہندا بھائی مینوں 10,000 لگ گیا، جے کوئی یہ دے تو اتے ایتھے میں نہیں ویچنا چاہتا، یہ دے تو اتے کوئی جاندہ تے مینوں دسو، وہ اگلا 15,000 ٹھیک۔ بعض بندے شرارت کر دینے، جان کے ودا کے 50,000 تے پہنچا کے دوجے نو پھسا کے آپ نکل جان گے۔ اے غلط ہے، نبی پاک نے منع فرمایا ہے۔ فراڈ نہیں کرنا، تجارت اندر لوکاں نال دھوکھا نہیں کرنا، وکھانا اور تے دینا۔ میں حیران ہو جانا، بڑے دکان والے تے پھر بڑے ہی نے ماشاءاللہ۔ آ فروٹ والے نوں ویکھ لو نا، آ بھائی چنگے چنگے سیب نے، مولوی صاحب تسی آپ ویکھ لو، وہ مولوی صاحب بیچارے نے بڑی محنت نال سیاਣਾ بن کے چنگے چنگے کڈ کے پائے چھاپر وچ، انہیں تولن لگیا تھلوں چھاپر کڈ کے دیتا، لو پھڑو جی، لو جی مولوی صاحب یاد رکھو گے تو واقعی مولوی صاحب پھر یاد ہی رکھ دے، انج دا ہاتھ پھیردا ہے۔ فراڈ نہ کر، فراڈ نہ دھوکھا نہ کریا کر لوکاں دے نال۔ اللہ دیو بندیو، تجارت اپنے مال نو حرام نہ کرو، حرام نہ کرو۔ حضرات محترم، 8واں اصول تجارت دا کیے، تجارت دے اندر پہ کے مال دے لالچ پہ کے نمازاں ترک نہیں کرنیاں، اللہ اکبر، قرآن دی تلاوت نو ترک نہیں کرنا، نماز دا بھی خیال کرنا ہے، دین دا بھی خیال کرنا ہے۔ اللہ رب العالمین قرآن پاک اندر اس بات نہ حکم دے رہے نے، توجہ کرے آجے، غور کرے آجے۔ مولا کریم فرماندے نے یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فسعوا الى ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ رب العالمین فرماندے نے اے ایمان والیو، ایمان والیو گل سنو نا، مولا کریم فرماندے نے جدوں من یوم الجمعہ فسعوا الى ذکر اللہ وذروا البیع، جدوں تسی اذان سن لیندی ہو جمعے واسطے، پیغام سن لیندی ہو، پھر تجارت نو ٹھپ دیو، کاروبار بند کر دیو، آؤ رب دے گھر وال، اللہ دے ذکر وال، نماز وال آؤ، جمعہ پڑھنے واسطے آؤ۔ ساڈا جمعہ آنڈ تے آیا تے 2 رکعتاں پڑھیاں تے او گئے، جمعہ ہو گیا، جمعہ پڑھا ہے، اوے تسی ایتھے بہو 4 جانے، میں اے بھابیاں دی مسیتے پڑھ آنا پہلے ہو جانا تے تسی ادھر پڑھ آیا جی جا کے۔ بس نماز پڑھن نو جمعہ رکھیا، نماز پڑھنا جمعہ نہیں، پورا خطبہ سننا نماز پڑھنا اے جمعہ ہے۔ اللہ کہندے ہے جدوں رب دے گھروں آواز آئے پھر دکاناں بند ہو جانیاں چاہیدیاں نے، پھر کاروبار ٹکے جانے چاہیدے نے، رب والا جو رب وال، اوے روزیاں رزاق۔ ایتھے بندے آندے نے لو مولوی صاحب جے دکاناں بند کیتیاں تے پھر ساڈی تا روزی دا مسئلہ ہے، گاہک سارے مڑ جاندے نے، تے کی تانوں سمجھ آندی ہے فیصلہ بادیو، روزی تانوں دکاناں دیندیاں نے؟ اے تے اللہ تعالیٰ نے وسیلے بنائے نے تواڈے رزق واسطے، رستے بنائے نے،
روزیاں دکاناں نہیں دیندیاں، جے دکاناں روزیاں دیندیاں نے تے غوثی آباد دے جننے اوارا کتے نے انہاں دیاں مارکیٹاں بھی وکھاؤ، اے جننے پرندے اڑدے پھردے نے انہاں دیاں دکاناں تے انہاں دیاں بلڈنگاں تے پلازے وکھاؤ نا کتھے بنے نے۔ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ، رزق دے فیصلے اللہ اسمان تے کر دے نے، جیڑا روزی دیندا اون دے دار تے آندا ہی نہیں، او دا گھر ملیا ہی نہیں۔ نہ میرے مسلمان بھائی انج نہ کریا کر، انج نہ کریا کر، اللہ دے در تے آ جا، اللہ دے در تے۔ آخری بات تے میرا سلام ہے میرے مسلمان بھائیو، اللہ رب العالمین دے در تے آنا ہے تے حضرات محترم نماز بھی پڑھنی ہے، صدقہ بھی کریا کرو اپنے مال وچوں، اللہ برکتاں دے گا۔ اور حضرات محترم قرآن پاک دی تلاوت دی بھی میرے پیغمبر نے تلقین کیتی ہے، تلاوت بھی کریا کرو، اور حرام اشیاء دے کاروبار تو بچو، حرام اشیاء دا کاروبار نہیں، سودی کاروبار نہیں کرنا، شراب دا کاروبار نہیں کرنا، اللہ اکبر جوے اڑا کاروبار نہیں کرنا۔ آج کل میچ لگے رہے تے جوے بڑے عام نے، بڑے عام جوے چل رہے ہیں تے ثواب سمجھ کے نہیں میرے بھائیو، انہاں کماں نو چھڈو۔ اگر برکتاں چاہیدیاں نے، رحمتاں چاہیدیاں نے، پھر اللہ والے بن جو، اللہ والے۔ اللہ اکبر۔ لو ایک محبت دی گل سناواں تے گل مکا دیواں۔ آج عملیے در اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا۔ اچھی کہو سبحان اللہ، ایک کمپنی دے اپنے شعر نے۔ اللہ اکبر۔ آج عملیے در اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا۔ غیران دی سانو نہیں لوڑ کوئی، اللہ دے در تے نہیں تھوڑ کوئی، اللہ دے در تے نہیں تھوڑ کوئی۔ ساڈے تے رہندا کرم اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا۔ رب دا کھائیے، رب دا گائیے، رب دا کھائیے، رب دا گائیے، اللہ دے در نو کیوں چھڑ کے جائے، اللہ دے در تے در نو کیوں چھڑ کے جائے۔ سانی نہ کوئی ہم سر اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا۔ آج عملیے در اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا۔ سب دا اللہ مددگارے، عبادت دا کلا او حق دارے۔ زمانہ سارا نوکر اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا۔ زمین رب دی، آسمان رب دا، الیاس سارا جہان رب دا۔ زمین رب دی، آسمان رب دا، الیاس سارا جہان رب دا۔ دل اللہ دا، اے سارے اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا۔ آج عملیے روزی چاہی دی، روزی برکت چاہی دی۔ آج عملیے در اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا۔ تجارت دے اصولاں نو سمجھو، حرام اشیاء دا کاروبار نہ کرو، حلال روزی کماؤ، دنیا بھی بہتر آخرت بھی بہتر۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔